نبی کریم رو کے کہنے لگی اماں تیرا پتر محمد آیا، رو کے کہنے لگی اماں بچپن دا بچھڑی آیا، اٹھی اماں اپنے پتر نو سینے نہ لا لے، اماں تیرا محمد آیا ہی، اٹھی اماں میں تیرا پتر آیا، اماں جدوں پتر آن ماما سینے لاندیانے، اماں میرا دل کر دے میں ماں کماں، میری اماں متھا چم کے سینے لالے، اماں اٹھ تیرا محمد آیا ہی، اماں بچپن دا بچھڑی آیا سیدہ اماں عائشہ فرما دیاں میریاں چیخاں نکل گئیاں، دل کر دے دوڑ کے جاواں، پوچھا میں کملی والیا انج کیوں رونا ہے، فرما دیا تھوڑی دیر دے بعد کملی والے مسکران دے آ رہے، اماں عائشہ نے عرض کی تھی سونے کدی انج رونا ہے کدی انج ہسنا ہے، میرے آقا نے فرمایا عائشہ آج میں ماں دی قبر دے گیا سا، میں عرض کی تھی اللہ میں اپنی ماں تو بڑا اداسا، میری ماں زندہ کر دے میں ماں نو ملنے آیا، فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی، میری اماں زندہ ہو گئی، آج میں ماں نو مل کے آیا، گلاں کر کے آیا، کلمہ پڑھا کے آیا۔ آئیے قرآن مجید ہی ذرا سیر کریے کہ قرآن مجید جو اللہ ماں باپ دا کتھے کیمیں ذکر کر دے، میں نو چونکہ انہاں دسیا ماں باپ دی عظمت سنانی ہے، میں تو انہوں نبی پاک دی امی تے ابو دی شان سنانی ہے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات، اللہ کرے کہ یہ موضوع سن کے ساری ایسی ماں باپ دے فرما پردار ہو جائیے، جا کے کوئی ماں دے قدم چمے تے ماں پوچھے بیٹا کی ہویا تے آخی ماں جے نبی پاک دی امی دی شان سن کے آئے ہیں، انہیں اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جائے، ایتے توڑی مسیطوں بار بھی نہیں گئی، نال دے دا بھی ہاتھ چکو تے اپنا بھی تے اچھا جب بولو سبحان اللہ، مسجد گونج جائے، آج تو بعد جڑا مسجد چے نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا، سنی سبحان اللہ کہہ کے گئے سان، یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نال حج کر کے آوے، ہون جڑا ہاتھ چاہ کے استوچا بولے رمضان شریف سارا ٹپر مدینے گزار کے آوے، جڑا استوچا بولے اج رات سویں تے خواب چے کملی والا آپ آوے، تو تیرا کی جاندہ جڑا تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے، ماشاءاللہ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا۔ میں قرآن مجید دے 4 مختلف مقامات و 4 آیات پڑھی ہیں، ان 4 آیات اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا اور ارشاد فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ گرامی قدر حضرات، حضرت موسیٰ کلیم علیہ السلام نے کدن عرض کی تھی یا اللہ میں تیرا کلیم ہاں، میرا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، کوئی گوانڈی ہوئے گا، کوئی ہمسایہ ہوئے گا، تو یا اللہ میرا جڑا جنت جو ساتھی ہوئے گا نا وہ میں نے دنیا تے بکھا دے۔ میرے تے تیرے نبی نے ارشاد فرمایا ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا، فرمایا جنہیں میں محمد دا جنتی ساتھی وکھنا میرے عثمان غنی دی زیارت کر لبے گا، فرمایا عثمان میرا جنتی ساتھی ہے۔
بغداد دے اندر ایک کوٹھی دا مول پہ لگے بولی پہ لگ دی پوچھا گیا کوٹھی کنے دی آکھیا 1 لکھ دینار دی پتہ چلیا نال دے محلے ایک ککھاں دی کلی پہ وک دی یہ پوچھا او دا مول کتنا آکھیا 2 لکھ دینار پراپرٹی ڈیلراں اس ویلے دیا آکھیا جی کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے تے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے پتہ لگیا گوانڈی چنگا ہوئے مول واد جاندہ ہے تے جدہ گوانڈی کملی والا ہوئے تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو بھائی جدہ گوانڈی کملی والا ہوئے کون ہے اندے والی نے فرمایا جنت میرا ہمسایہ میرا ساتھی عثمان غنی ہوئے گا حضرت موسیٰ نے عرض کی تھی میرا کون جنتی ساتھی ہے میں نو بکھاؤ اللہ کریم نے ارشاد فرمایا کہ او فلاں گاؤں دے فلاں بازار دے اندر ایک کسائی گوشت بیچن والا وہ تو آڈا جنتی ساتھی ہے اللہ دے نبی نو خیال آیا کہ میں نبی تے نبیاں جو بھی او نبی وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهَا رب دیاں وجاہتاں والا نبی بڑے روب تب دے والا نبی کسے دا تعلق ہوئے نا وزیر اعظم دے نال وہ ڈائریکٹ فون کرے وزیر اعظم نے لوگ کے اندر یار اس بندے دی بڑی گل ہے ادھا وزیر اعظم نے ڈائریکٹ رابطہ ہے تے جدھر رب نہ ڈائریکٹ رابطہ ہوئے وَقَلَّمَ اللَّهُ مُوسَى تَقْلِيمًا اور رب دا نبی موسیٰ کلیم جڑا رب نے ڈائریکٹ کال ملان دے ڈائریکٹ رابطہ کر دے ایڈا وجاہتا والا نبی تے خیال آیا کہ میرا جنت دا ساتھی ایک کسائی ہوئے نہ تے ویخ کے آماں کیوں کیڑا عمل کر دے کہ جس وجہ تو اللہ نے انہوں میرا جنتی ساتھی بنا دیتا ہے اللہ دے نبی موسیٰ کلیم اس گاؤں گئے تو اس کسائی دا پچھیا او دی دکان تک پہنچے نا تھوڑی ایکو بڑھا دے او دی دکان تے پہنچ کے آپ نے بیکھیا کہ میں چھپ کے ذرا بیکھا ایک کیڑا کم کر دے کنی کو تسبیح پڑھ دے کیڑے نفل پڑھ دے آپ ہن چھپ کے مشاہدہ کر رہے کہ اگر کو گاہک گوشت خریدن آندا ہے تو کی کردا ہے ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے تے جڑا ہڈیاں تو بغیر گول بوٹی ہوندی ہے نا اونوں رکھ لیندا ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے مینوں خیال آیا اے کوئی حرکت چنگی تے نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے بغیر ہڈی والا سنبھال لیندا ہے فرماتے نے میں سارا دن ویخ دریا میں او دا کوئی ایسا عمل نظری نہ آیا کہ جنت چ میرا ساتھی بن جاوے شام نو کسائی دکان بند کر لگا تے کلیم ربانی او دے قریب گئے موسیٰ علیہ السلام نے فرمایا بھئی میں پردیسی ہاں تے میں رات گزارنا چاہنا تے اج میرا دل ہے کہ میں تیرا مہمان بنا انہیں جدو نبی دا چہرہ ویکھیا نا یاد رکھو نبی سونا ہوندہ ہے نبی بے عیب ہوندہ ہے جدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندہ تے جدی ایک اکھی کانی ہوئے وہ نبی کی میں ہو سکتا ہے تو لہذا نبی چ عیب نہیں ہوندہ جدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندہ انہیں جدو نبی دا حسن بیکھیا تو انہوں خیال آیا ایڈا حسین چہرے والا میرا مہمان انہیں عرض کی تھی بھلے بھاگ میرے جب تسی میرے گھر آ جاؤ انہیں اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے نال لیا تے گھر پہنچے آنا تے کلیم ربانی فرماتے نے میرا خیال ہے کہ میں ویکھاں کہ گھر چ جا کے کنے کو نفل پڑھ دے کنوں کی عبادات کر دے رات کنے مسلح تے گزار دے مگر انہیں جا کے کی کیتا کہ ایک دیوار دے نال ایک ٹوکری لٹک رہی انہیں ٹوکری نے اتاریا اس ٹوکری نے کھولیا تو دے بیچ ایک وڈیری جی مائی جیدے وجود دی کو ہڈی بھی سلامت نہیں رہی او پرندے دی طرح چڑیا دی طرح ہو گئی اتنی ضعیف مائی انہیں اپنی ماں نو اٹھایا تے چار پائی تے بچھا دیتا لٹا کے تے او جڑا سارا دن گوشت جمع کر دریا نا اس گوشت انہوں نے دھو کے ہانڈی ویچ پکانا شروع کر دیتا نال آٹا گن دریا بار بار مائی بل چکر بھی لگا دے اللہ دے نبی فرماتے نے میں نظارہ ویخ دریا جدو اس نوجوان نے سالن بنا لیا روٹی پکا لئی روٹی نے اس سالن دے شور بچ بھگو کے انہیں نرم ساری روٹی بنا لئی جنہوں سرید کہندے نے یعنی سالن وچ روٹی بھگو کے کھانا وہ پیالہ بھر کے تے مائی دے قریب آ گیا ان مائی دے واسطے انہیں روٹی نو اپنے منہ ڈال کے مزید نرم کیتا اپنے منہ وچوں پھر نرم کر کے روٹی نکال کے تے مائی دے منہ ڈال دیتی اللہ دے نبی فرماتے نے میں سارا منظر ویکھدا رہیا اچانک
مائی دے لب ہلے انہیں کان لا کے سنیا تے مائی دے لب جو آواز آئی بیٹا میں نے پانی پلا اور نوجوان پانی لین واسطے چلا گیا تے اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں مائی دے قریب آ کے بیٹھ گیا تے میں دیکھیا مائی دے لب ہل رہے اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں سنے مائی کہہ رہی یا اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں عرض کر دی یا اللہ میں جاندی وری ماں دعا کرنی آؤں میرے پتر نو جنت جا موسیٰ کلیم دا ساتھی بنا دے اللہ دے نبی موسیٰ کلیم نے دعا سنی مائی دے قریب آکے کہن لگے مائی جان میں اللہ دے نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تیرا پتر میرا جنت جا ساتھی ہوئے گا فرمایا میں بیکھنے آیا تیرا پتر کیڑے نے کمال کر دے اللہ نے میرا جنت جا ساتھی بنا دیتا ہے مائی دی نگاہ اٹھی موسیٰ کلیم دا چہرہ ویکھے آؤ انہیں اللہ دے نبی دا کلمہ پڑھیا ماں دی روح پرواد کر گئی ادھر نوجوان پانی لگے آیا انہیں مائی دے لبانل پانی دا پیالہ لگایا مائی دے حلق جو پانی نہیں اتریا انہیں ماں نو ویکھیا ماں دی روح پرواد کر گئی ماں دے سینے دے لیٹ کے روندہ رہا اٹھ کے کہن لگایا ہونا والی آؤ تو کدھر رب دا نبی موسیٰ تے نہیں آپ نے فرمایا ماں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ فرمایا تینوں کی میں خبریں ہو گئی کہن لگا میں بچپن دا بے خدایا رہا ہوں میری اماں دعا ماں کر دی رہی ہے یا اللہ اس ویلے تک موت نہ دیویں جب تک میں موسیٰ دی زیارت نہ کرنا ماں آج تینوں وے کہ میری ماں دی روح پرواد کر گئی فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوئے گا فرمایا میں تے تیرے عمل ویکھنے آیا ساں پر عمل تے نظری کوئی نہیں آیا پر تیری اماں دی دعا سن کے پتہ لگیا اے تے ماں دیاں دعا مانے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں اے تے ماں جنہوں اپنی امینال پیارے ہو بولے سبحان اللہ بھائی بے مرشد نال میں کدے بولے نہیں جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ میری ملت نوجوانہ موسیٰ کلیم علیہ السلام نے فرمایا تے ماں دیا دعا مانے مرنا سارے ہمیں پر دعا کرے کرو کسے دی ماں نہ مرے نہیں تے جا کسے اس کو پوچھ جدی ماں مر گئی ہے میری ملت دے نوجوانوں کدے عید والے دن ویکھو سارا زمانہ نوے کپڑے پا کے عید منا دے پر جنہ دیاں ماما ٹر جاندیاں نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں جاندے وہ قبرستان جاندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے روندہ ہوندے کوئی باپ دی قبر تے روندہ ہوندے وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھا ماں کی ہوندی ماں کی ہوندی ہے عرب کری رحمت اللہ علیہ فرما دلیں باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی اے ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماوا باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی اے ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محراواں اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آراؤں مگروں لذت دیندی بات دناواں
والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی تائی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماں والی ماں دیاں دعاؤں میں اپنی زندگی دے اندر جڑے عظمت والے دا واقعہ پڑھیا یا سیرت پڑھی یا جنہاں نوں ملیا میں جدو بھی انہوں نے اولے ہو کے پوچھا کہ اے عظمت کتھو لئی اے مقام کتھو لیا بھامیں کوئی سیاستدان ہوئے بھامیں کوئی بیوروکریٹ ہوئے بھامیں کوئی فیکٹری آنر ہوئے کوئی نعت خان کوئی پیر صاحب کوئی عالم دین ہوئے کسے بھی مشہور شخصیت میں جدو ملیا تے میں ضرور پوچھنا کہ یہ مقام کتھو لیا جائے میں نے آج تک کسے اے نہیں آکھیا کہ آسی صاحب میں بڑی محنت کی تھی میں نے تینہ گلت جو ایک گل کسی نہ کسی نے ضرور کہی ہے یا انہیں آکھیا میری ماں دی دعائے یا انہیں آکھیا میرے باپ دی دعائے یا انہیں آکھیا میرے مرشد دی دعائے عظمت جیڑا بھی پہنچا کسی دی دعا نال پہنچے عظمت جیڑا پہنچیا کسی دی دعا نال پہنچے محنت نال اے مقام تے مرتبے نہیں مل دے تو جتھے دعا ماں کرے میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کرنا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چم میں دعویٰ کرنا کہ زمانے چوس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا ایک باری ماں کو دعا لے کے جائے اچھا جی لو جی عبدال صاحب کہہ رہے ہیں پڑھ دیو عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیاں نے دعاواں ماں دیاں بیتار دیاں نے دعاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں اتار دیاں نے دعاواں ماں دیاں اور رو پے پیارے نبی مصطفیٰ رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں بیاد جد آیا وفاواں ماں دیاں اتار دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدو عمر مبارک 6 سال ہوئی نا اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام نبی کریم علیہ السلام اما آمینہ رضی اللہ تعالی عنہ دی گود جو پل رہے تھے ایک دن اچانک بارو حضور گھر تشریف لے آئی سارے گھر چھے جھاتی ماری تے کدھر ماں نظری نہ آوے
کی نا جی پنڈ دا میانی آوانا والیو قرب و جوار تو آن والیو بچہ گھر آوے نا تسی اپنے گھر یہ مشاہدہ کیتا ہوئے گا بچہ گھر آوے نا دادا دادی پھپھو چاچو باپ سارے ویڑے چ بیٹھے ہونا بچہ جدو گھر آؤں نا تے دروازے چو اندر آؤں دے پہلا لفظ پتہ کی بول دا ہے ماما تے جے بچے نو ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جہاں تو ڈھونڈ دے امی کی تھے سارے بیٹھے پر وہ ماں نو ڈھونڈ دے کدے غور کیتا جے کہ ادھی رات ویلے بچہ روے نا سارا دن موڑیاں تے بٹھا کے سیر کران والا دادا سارا دن چوری کھلان والی دادی سارا دن منہ چومن والے چاچے تے پھپھیاں سارا دن پیار کرن والا باپ پر جدو ادھی رات ویلے بچہ اٹھ کے روے نا تے سارے ماں نو کہندے نے ان چپ کرا کیونکہ سارے نو پتہ ہے ہن رو پہ آئے ہن نو سکون ماں دے کل جا کے ملنا ہے بچے نو سکون ماں کل مل دے بچہ گھر آوے تے ماں نظر نہ آوے بچہ بے چین ہو جاندے سارے بیٹھے ہوں من ماں نظری نہ آوے کیونکہ بچہ پہلی آواز ہی ماں نو دیندے نبی کریم باروں آئے نا تے ویکھیا سارے بیٹھے پر ماں نظر نہیں آ رہی امی کتھے سرکار ایک دو سارے کمرے اچ گئے نظری نہ آئے باہر آ کے نبی پاک نے آسمان وال ویکھیا تے اکھاں چ تھرو تے رو کے تے عرض کیتی میری امی کتھے میری ماں کتھے اللہ نے دل انور چ الہام کیتا کہ سونیا ماں پہ کمرے چ روندی ہے حضور اس کمرے چ گئے تے ویکھیا نبی پاک نے امی جان اندھیرے وچ اپنے گوڑے تے سر رکھ کے زاروں کے تار رو رہی ہیں ہن ذرا میرا تخیل سماعت کریو نبی پاک نے اس طرح کر کے ماں دے گلے چ باواں پا رہی ہیں ماں دے اتھر پتر دے چہرے تے ڈگ دینے تے پتر دے اتھر ماں دے چہرے تے پہ ڈگ دینے سیدہ آمینہ زاروں کی تار رو رہی ہیں کملی والے آقا علیہ السلام نے ماں دے گلے چ باواں پائیاں تے آکھیا اماں کیوں پہ روندے ہو میں کچھ آکھیا دادا جی نے کوئی چاچا جی نے گل کی تھی سیدہ آمینہ فرما دیا نہیں سونیا میں نے کسے کچھ نہیں آکھیا آکھیا پھر ہمیں نہ رو میں تے جگ دیاں روندیاں ماما چپ کرانا ہے نہ رو امی جان کیوں رو رہی ہیں کیوں رو رہی ہیں سیدہ آمینہ نے پکڑ کے سینے دینا لگا لیا رو کے کہنے لگیا سونیا میں نے کوئی غم نہیں امی کیوں رو دیا فرما دیا سونیا آج میں نے تیرے باپ عبداللہ دی یاد آئی ہے آج میں نے عبداللہ دی یاد آئی دنیا ڈاؤٹی ایسیاں ماڑے ڈر دے اف نہیں کر دے اے ٹر جاؤن محبوب جنا دے انہا جون دے تے نا مر دے اے ٹر جاؤن محبوب جنا دے انہا جون دے تے نا مر دے اے لگیاں بال چپ نہیں کر کے دئیے لکھ دلا سے اے ٹر گئی اور چھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے بھئی ٹر گئی اور چھوڑا پاکے ان جائیے کیڑے پاسے نبی کریم اپنی ماں دی گودی جو نکل کے دادا جان دی گودی دے اندر آ گئے تھوڑی دیر اپنے دادا جان دی داڑی دے نال کھیلے آؤ فرما لگے دادا جی میں کدے کچھ منگیا آتے نہیں دادے نے پھڑ کے سینے دے نال لا لے آؤ فرمایا سنیا کدے مانگ کے بے اختصائی میں تیری ظلف دے کھنڈت دو جہاں وار دے ماؤ نبی کریم نے بچپن والی معصومیت نال فرمایا دادا جی یہ اجازت ہو میں اپنی امی نال میں نانے کیوں ہو آماؤ میری امی بڑی اداس ہے
دادا جان نے اس ویلے قافلے دا انتظام کیتا نوجوانوں کملی والے اپنی امی دے نال اپنے نان کے مدینہ طیبہ والے جا رہے حضرت ام ایمن میرے نبی دی نوکری واسطے نال گئی نوجوانوں قافلہ مکے تو ٹریا میرے آقا اپنی امی دے نال مدینہ طیبہ آیا ہے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی 1.5 مہینہ 55 میرے نبی اپنی ماں نال مدینے گزار کے آئے نوجوانوں جڑے ویلے قافلہ واپس ٹرے آؤ ایک رستے دے اندر پہاڑی آئی جدا نام مقام ابوائے سیدہ آمینہ نو بڑی شدت بخار ہو گیا بخار دی شدت نال کشید دورے آ رہے نبی کریم دی گود دے اندر ماں دا سرے نالے آقا زلفہ جو انگلیاں پھیر دینے اتھرو ماں دے چہرے تے بیڑے دینے نبی کریم رو کے کہہ رہے نے اماں اکھا کھول میں تیرا محمد پہ روناوا میرے ابو بھی کوئی نہیں چپ کراؤں نبادہ بھی کوئی نہیں اماں اکھا کھول میں تیرا محمد پہ روناوا آسمان دیا حورا دیا چیخا نکل گئیاں فرشتے رون لگے پہ ادھر موت دے فرشتے میرے نبی دی روح لینے آ گئے سیدہ آمینہ نے آخری ہچکی لئی آنکھ کھول کے نبی پاک نو سینے نہ لا لے آؤ لالے سینے لا کے متھا چمتیاں انہیں فرما دیا آجا جاندی وری ماں دے سینے لگ جاؤ تینوں حلیمہ بھی لوریاں دیتیاں نے تینوں شیمہ بھی لوریاں دیتیاں نے تینوں لوریاں یوں میں امن بھی دینیاں نے آجا جاندی وری ماں کھلو لوری لائے لائے سیدہ آمینہ کملی والے نو چوم دیاں نے آخری ہچکی آئی کملی والا چکے میں امن دی گودی چ رکھے آؤ فرما دیا میں ٹل چلی آؤ ایدہ باپ کوئی نہیں آج ماں بھی چلی آؤ باپ دا بھی چھوڑا پہ گیا ماں دا بھی چھوڑا آ گیا میں امن میرے محمد رو رون ناؤ دے میں جنہ دیا ماما 55 چھڑ جاندیاں نے او نکران جی بے کے روندے نے او لادا دیواران لگ کے روندیاں نے فرما دیا میں چلی آؤں میرا محمد نکران جی بے کے رویا میری قبر جو روح تڑپ جائے گی سیدہ یوں میں امن سینے لا لے آؤ حضرت آمینہ نے آسمان بل بکھے آؤ عربی دے شیر پڑھ دیاں نے شیرہ جب فرما دیاں لوگوں ہر نوی چیز نے پرانے آئیو جانا ہے کیڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے نیا آمینہ چوندہ ہی رہ جانا ہے امی ایمن کہن لگی آمینہ مر کے کوئی زندہ نہیں رہتا تو کی میں زندہ رمے گی کملی والا پڑھ کے سینے نہ لا لیا فرما دیا محمد نو جنم دے چلیاں جدوں تک دا ذکر جاری رہے گا میں آمینہ چوندی رواں فرما دیا جب تک محمد دا ذکر رہے گا جب تک محمد دا ذکر جاری رہا میں آمینہ زندہ ہی رہنا میرے نبی دی ماں دی روح پرواز کی تھی نا عبدالقادری صاحب جدو ماں دنیا تو جاوے نا اللہ نہ کرے کسی دی ماں جاوے پر ماما کدے نہیں جاندی واری آکھا میرے بڑے پتر دا خیال رکھو ماما کدے نہیں آکھا میرے بچکار لے دا خیال رکھو ماما جاندے کہندی ہے میرے نکے دا خیال رکھو وہ منظر اکھان دے سامنے لیا جدو سیدہ آمینہ دی آخری ہچکی آئی تے رو کے آکھیا ہوئے گا امی ایمن میرے محمد دا خیال رکھیا انہوں رون نہ دی انہوں ماما والا پیار بھی دیں تے پیوہاں والا پیار بھی دیں مکہ بھی دور مدینہ بھی دور پردیساں چا میرے نبی دی ماں دا انتقال ہویا امی ایمن فرما دیا میں ویکھیا نکے نکے پتھر اٹھا کے میرے نبی نالے ماں دی قبر بنا دینے تے نالے رون دینے جدو قبر بن گئی فرما دیا میں اونٹنی تے بٹھا کے حضور نو لے کے مکے وال ٹوری اس ویلے میرا کلیجہ کھمب گیا جدو اونٹنی تے بے کے سونا مڑ مڑ ماں دی قبر والے ویکھے امی ایمن مکے لے آئی لے آکے میرے نبی نو دادے دی گودے چ رکھیا
میری ملت دے نوجوانوں ساری زندگی پھر میرے نبی نے ماں دے بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دیئے، میرے نبی نے اپنی ماں یاد آ جاندی. امام بیقی رحمت اللہ علیہ فرما دے کہ دن میرے نبی نے حدیث پاک کے چند شعب الایمان دے اندر حدیث پاک فرما دے کہ دن حضور نے عشاء کی نماز پڑھائی. نماز پڑھ کے جد رخ انور صحابہ وال کیتا تے انج اتھرو میرے نبی دیاں اکھاں وچ جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردن انج میرے نبی دے آنسو گر رہے. او صحابہ جنہ یار دے وضو دے پانی دے قطرہ کدے زمین تے نہیں سے ڈگن دیتا. انہاں اتھرو بیکھے تے رو کے عرض کی تھی یا رسول اللہ کیوں پہ روندے کسے تکلیف دیتی سانو دسو اسی اپنے پتر توڑیاں ظلفان دے کلرہ تو وار دے سونے تو کیوں رو میں محبوب روندے نہیں بیکھے جاندے کیوں روندے ہو. میرے آقا نے رو کے فرمایا صحابہ میں نے میری امی دی یاد پہ ہوندی ماں یاد آ رہی. فرمایا صحابہ جب میں محمد تو پوچھو میرا کی دل کر دے عرض کی تھی سونا کی دل کر دے. فرمایا میرا جی پہ کر دے کاش میری ماں آمنہ زندہ ہوئے. میں عشاء دی نماز پڑھ دا ہوں میں سورہ فاتحہ پڑھ چکا ہوں تے او حجرے چو میری ماں آمنہ دی آواز آوے محمد میری گل سن جا. فرمایا میں محمد دا دل کر دے کدے میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں ماں دی گل سن کے آؤں. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑا جی کردہ تینو کول بٹھا درد پران چھیڑا. جب ماں بلاوے تے پتر بول دے نہیں جب بول پمن تے اتنا برا بول دینے کہ ماں دا کلیجے پھٹ جاندہ. ادھی رات ویلے پتر گھر آوے نا تے باپ پوچھے کتھوں آئے انج گھوری پا کے باپ الویخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. میرے نبی نے فرمایا تو تے ماں دا جواب نہیں نہ دیندہ پر کدے محمد دی ماں بلاوے نا. فرمایا میرا دل کردہ میں نماز رب دی چھڑ کے تے اپنی ماں دی گل سن کے آؤں اپنی ماں دی بولی دی قدر کر. میں اکثر گل سنانا افضل صاحب بھی کہہ رہے سنا دیو کہ ساڑھے سیالکوٹ دے نا ایک بہت بڑے خطیب گزرے نے تاریخ تحصیل بازار جامعہ مسجد کے خطیب ہوندے سن حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ بہت بڑے خطیب سن. آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں دے تقریر کرنے جانا لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی مجددی نقشبندی دامت برکاتہم العالیہ. لوگ اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تو میرے جوان پتر سوتے ہوندے تو میری وڈیری جی ماں جاگ دی سو دی. جلسہ سنن آئے ہو نا رات 12:15 ہو گئے. تھوڑی دیر بعد جدو تسا گھر جانا ہے تے جا کے دروازے تے بیل دیو گے نا تے ویکھو ماں دی آواز آوے گی بیٹا میں پہ جاگنا میں جاگ رہے ہیں. مولانا یوسف سیالکوٹی فرما دے میرے پتر سوتے ہوندے ماں جاگ دی ہوندی. فرما دے جے جا کے میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے وے جوس با آگے تو اسی سمجھے نہیں. بار لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے مفتی صاحب کہندے نے ہاتھ چومدے نے فرماتے نے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر وہ جڑی گھر چ ماں ہے نا وہ پینڈو بھی ہے سادہ بھی ہے ان پڑھ بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پیار نہ کہندی ہے جوس با یہ آگے ہیں. فرماندے سندی رات ویلے خبر کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دے ہے.
تین چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی کہ ماں ٹل گئی نا پھر رات ان سرانے چا سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جو میری امی بلا دی کوئی اونج پیار کرے جو میں ابو کر دے پر اینا برگا کوئی ہوئے تے کرے تے زندگی چا ایک واری میوہ رب دیندہ ہے دوجی وار تے اے ملدہ ہی نہیں عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے آئے ماما دے کلے سب فریاد لے جاندے آئے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے بھائی مویا ماما والے رو رو آپے چھپے کر جاؤں دے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ رسائل فرمان دن ایک دن نبی کریم عمرہ کرن تو مدینے تو مکے بل جا رہے اماشا صدیقہ دی سواری نالے اچانک ایک مقام تے آکے نبی کریم نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے اماشا فرمان دی میں حضور نے چل رہی تے اچانک نبی کریم نے کہ جگہ مقام تے فرمایا عائشہ او کھجور دی چھاویں اونٹنی دی نکیل پکڑ کے بیٹھ جا میرے پیچھے نہ آمیں اماشا صدیقہ فرما دیا میں اونٹنی دی نکیل پکڑ کے چھاویں بہ گئی میں دیکھا نبی کریم پہاڑی تے چڑھ رہے فرما دیا میں دیکھا کہ پہاڑی دی چوٹی تے جا کے نا تے نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے فرما دیا میں ساری رات نبی نو امت دے قامے چ روندا ویکھیا ہے پر جنہ کملی والے اس دیاڑے روئے میں نہ کملی والے نو کدے روندا نہیں ویکھیا فرما دیا نبی پاک نے گھٹنے زمین نہ لا لے نبی کریم رو کے کہنے لگی اماں تیرا پتر محمد آیا رو کے کہنے لگی اماں بچپن دا بچھڑی آیا اٹھے اماں اپنے پتر نو سینے نہ لالے اماں تیرا محمد آیا ہی اٹھے اماں میں تیرا پتر آیا اماں جدو پتر آن ماما سینے لاندیانے اماں میرا دل کر دے میں ماں کماں میری اماں متھا چم کے سینے لالے اماں اٹھ تیرا محمد آیا اماں بچپن دا بچھڑی آیا سیدہ اماں عائشہ فرما دیانے میریاں چیخاں نکل گئیاں دل کر دے دوڑ کے جاواں پوچھا میں کملی والے انج کیوں رونا ہے فرما دیا تھوڑی دے بعد کملی والے مسکران دے آ رہے اماں عائشہ نے عرض کی تھی سونے کدی اونج رونا ہے کدی انج حسن ہے میرے آقا نے فرمایا عائشہ آج میں ماں دی قبر دے گیا سا میں عرض کی تھی اللہ میں اپنی ماں تو بڑا اداسا میری ماں زندہ کر دے میں ماں نو ملنے آیا فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی میری اماں زندہ ہو گئی آج میں ماں نو مل کے آیا گلاں کر کے آیا کلمہ پڑھا کے آیا آج میں اپنی ماں نو مل کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھیا کہ مومنہ نے اس واسطے پڑھایا کہ ہے تے اگئی مومنہ میرا کلمہ پڑھ کے میری امت شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کروں گا میری ملت دے نوجوانوں کو میرے نبی کو لو پوچھے ماں دی عظمت کی ایک دن اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا کو لے کر عورت آئی ادھنے دو چھوٹے چھوٹے بچے توجہ ہے سارے اماں عائشہ صدیقہ فرما دیا نے کہ میرے کو تینی کھجورہ سن آپ فرما دیا میں گھر آئے نو خالی نہیں سا جان دیں دی کیونکہ حضور دی تلقین سی تینی کھجورہ ایک میں بچے نو پکڑا دی تھی تے ایک ماں نو پکڑا دی تھی
آپ ارشاد فرما دیا نے کہ بچے نے اپنی اپنی کھجور کھا لئی نا تے ہن ماں دی کھجور وال پہ ویکھن فرما دیا میں ویکھیا کہ ماں نے انہاں ایک کھجور دے 2 ٹکڑے کیتے ایک چھوٹے نو دے دیتا ایک بڑے نو دے دیتا عورت تے چلی گئی کملی والے تھوڑی دیر دے بعد حجرے چاہے تے ماں عائشہ پیاں روندیاں سرکار قریب بیٹھ گئے تے فرمایا عائشہ کیوں رو رہی ہن اما عائشہ دی اپنی اولاد تے ہے کوئی نہیں پر عرض کی تھی یا رسول اللہ جب میں ایک عجیب منظر ویکھیا عرض کی تھی یا رسول اللہ ایک عورت نو 2 بچے نال سن میں 3 کھجوراں دیتیاں انہیں ایک بچے نے کھلائی پر اپنی کھجور بھی اس ماں نے نہیں کھا دی انہیں ادھی دونوں بچیاں نو دے دیتی تو میں اس ماں دے اظہار تو رو رہی ہوں انہیں بچیاں واسطے اپنی قربانی دے دیتی نبی کریم علیہ السلام نے فرمایا عائشہ ماں اپنے بچے نال بڑا پیار کر دیئے عرض کی تھی یا رسول اللہ جب میں ویکھیا ماں بڑا ہی پیار کر دیئے میرے نبی نے فرمایا رب اے دے نالوں بھی بہتا کر دے میرا رب اس تو بھی زیادہ کر دے تو گرامی قدر حضرات ماں دا اپنی اولاد نے ایک عجیب محبت دا رشتہ ہے پتہ نہیں رب نے کیڑی مٹی نال ماں دا دل بنایا ہوں دے کہ بچے نال بڑا ناراض بھی ہو جائے نہ تے بچے نو بد دعا نہیں دین دی بس انہاں کہندی ہے تیری ماں مر جائے تیری ماں مر جائے یعنی اپنے آپ نو کہہ لیندی ہے بچے نو کچھ نہیں کہندی ماں دا کلیجہ رب نے پتہ نہیں کیڑی مٹی دے نال بنایا ہے یہ دیتے بحث کراں وقت درکار ہے یاد رکھیوں تاریخ پڑھ کے ویکھ لو بزرگاں دیا زندگی دیا سیرت دیا کتاباں پڑھ کے ویکھ لو جن مقام وڈی 11ویں شریف دا مہینہ نا اس مہینے نو نسبت حضور غوث پاک نال غوث پاک ہونے جنہیں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی غوث پاک فرماتے نے میں 15 سال لگاتار ہر رات 1 پاؤنٹ کھلو کے پورا قرآن پڑھیا 15 سال لگاتار ہر رات ایک قرآن پڑھیا مگر 1 پاؤنٹ کھلو کے اور جدو آپ نے پوچھا گیا نا کہ بابا جی یہ مقام کتھو لے جے تے غوث پاک نے نہ 40 سال دے وضو دا ذکر کیتا تے نہ 15 سال دی تلاوت دا ذکر کیتا پوچھا گیا مقام کتھو لے آجے فرمایا امی نے آکھیا سی جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے رب نے میرے غوث پاک بنا دیتا ہے یعنی پیچھے دعاواں ماں دیئے پامیں کوئی غوث پاک ہوئے پامیں داتا علی حجویری ہوئے تے پامیں خواجہ ویسے کرنی ہوئے پامیں با یزید بستامی ہوئے جتنی بھی سیرت پڑھ کے دیکھو گے پامیں امام شافعی امام ابو حنیفہ امام بخاری جتنی بھی سیرت پڑھو گے پیچھے دعاواں ماں دیاں نظریہ من گئی تو یہ دا مطلب ہے کہ ساڑھے تو پہلے جننے عظمت والے گزرے او ماں دی دعا نہ لی بنے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو منو تے تو انہوں مرتبہ کہ میں ماں تے باپ دی دعا دے بغیر مل سکتا ہے مرتبہ تے جنوں بھی ملے ماں تے باپ دی دعا نہ لی ملے تو تسی بھی اپنی امی تے اپنے ابو دی دعا دیا کرو یہ ضروری نہیں کہ ماں باپ بڑے نیک ہون اللہ دے ولی ہون تے خدمت کریے پھر ثواب مل جائے ماں پہ ولی ہون تے خدمت کر کے جڑا ثواب مل جائے ماں پہ گناہ گار ہون تے خدمت کر کے کوئی ثواب ملتا ہے کیونکہ وہ تیرے ماں باپ نے انہاں دا معاملہ اپنے رب نہ دے تو گناہ گار ماں پہ دی خدمت دا بھی کوئی ثواب ہے جڑا ولی ماں باپ دی خدمت دا ثواب ہے